ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين، وحسن أولئك رفيقا۔ تمام قسم دی حمد و ثنا اللہ رب العالمین واسطے، جو اکیلا ساری کائنات دا خالق والق، ساری کائنات نو بنان والا، اس کائنات نو بنا کے اس کائنات دا نظام چلان والا ہے۔ درود و سلام آقا کائنات، امام الانبیاء، سید الرسل، خاتم النبیین، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ کلمہ پڑھن تو بعد ہر مسلمان واسطے لازمی اور ضروری ہے کہ وہ اپنی ساری زندگی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے بتائے ہوئے طریقے دے مطابق گزارے، کیونکہ انبیاء کرام دا اس کائنات دے اندر آن دا مقصد ہی اے وے کہ انہاں دی اتباع کیتی جائے، انہاں دی پیروی کیتی جائے، انہاں دے حکماں نو منیا جائے، جنہاں چیزاں دا انبیاء نے حکم دیتا او دے تے عمل کیتا جائے، جنہاں تو روکیا انہاں تو بندہ باز آ جائے، رک جائے۔ اسی طرح ہی رب کائنات نے اپنے قرآن دے اندر بھی بار بار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اتباع، اطاعت اور پیروی کرن دا حکم دیتا ہے، اور جب تک انسان پیغمبر دی اطاعت نہیں کرے گا دنیا آخرت دے اندر کامیاب نہیں ہو سکتا۔ اگر کوئی بندہ اپنی زندگی نبی علیہ السلام دے دسے ہوئے طریقے دے مطابق گزارے گا، او دی ساری زندگی عبادت بن جائے گی، او دا اٹھنا بھی عبادت بن جائے گا، او دا سونا بھی
عبادت بن جائے گا، وہ چلنا پھرنا بھی عبادت بن جائے گا۔ کدوں؟ جدو بندہ نبی علیہ الصلوۃ والسلام دے طریقے دے مطابق زندگی گزارے گا۔ ایک بندہ تجارت کر رہا ہے، اگر تجارت کے اندر بھی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت نو سامنے رکھے گا تو دا تجارت کرنا بھی وہ واسطے نجات دا ذریعہ بن جائے گا۔ اور رب کائنات نے قرآن مجید کے اندر بے شمار آیات کے اندر اللہ تے دے رسول دی اطاعت کرن دا حکم دیتا ہے۔ اللہ فرماتے نے وَمَا آتَاكُمُ الرَّسُولُ فَخُذُوهُ وَمَا نَهَاكُمْ عَنْهُ فَانْتَهُوا۔ اور لوگو رسول اللہ صلی اللہ علیہ وسلم تانوں جو دے دین انہوں لے لو، جدے تو منع کر دین او دے تو باز آ جاؤ۔ مطلب دے کہ جس چیز دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تانوں حکم دے دین او دے تے عمل کرو، اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس چیز تو تانوں روک دین او دے تو باز آ جاؤ۔ اور اسی طرح پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت دا حکم دیندیا ہوئے ہیں، رب کائنات نے فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، کہ جیڑا بندہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت کر رہا ہے، حقیقت دے اندر رب کائنات دی اطاعت کر رہا ہے۔ جیڑا بندہ رسول اللہ دے حکم نو مان رہا ہے وہ حقیقت دے اندر رب کائنات دے حکم نو مان رہا ہے۔ اور فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، جیڑا بندہ اللہ تے دے رسول دی اطاعت کرے گا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ، کل قیامت والے دن او بندہ انہاں لوکاں دے نال ہوئے گا جنہاں تے رب کائنات نے اپنا انعام نازل فرمایا۔ وہ کیڑے لوگ نے؟ من النبیین والصدیقین والشہداء والصالحین، جیڑا بندہ اللہ تے دے رسول دی اطاعت کرنے والا ہے، رب کائنات انہوں کل قیامت والے دن نبیاں دا ساتھ عطا فرمایا، شہداء دا ساتھ عطا فرمان، صدیقین دا ساتھ عطا فرمان گے، وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا۔ رب کائنات فرمان دینے کہ کتنا اچھا ساتھ ہے کہ اس بندے نو ملے گا جڑا اللہ تے دے رسول دی اطاعت کرنے والا ہے، جڑا اللہ تے دے رسول دے حکماں نو منن والا ہے، جڑا اللہ تے دے رسول دی پیروی کرنے والا ہے۔ اور ایدی وجہ یہ وے کہ رب کائنات نے جڑا فرمایا وَمَن يُطِعِ الرَّسُولَ فَقَدْ أَطَاعَ اللَّهَ، جڑا بندہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی پیروی کر رہا ہے وہ حقیقت دے اندر رب دی پیروی کر رہا ہے۔ ایدی وجہ ہے کہ پیغمبر علیہ السلام اپنے حکم نال بول دے نہیں۔ قرآن مجید دے اندر رب کائنات فرما دینے وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، کہ میرا پیغمبر جدوں بھی بول دے رب کائنات دی وحی دے نال بول، اور پیغمبر جس چیز دا حکم دے رہے ہیں اپنی طرفوں نہیں دے رہے اور رب کائنات دے حکم دے نال دے رہے ہیں۔ تو معلوم ہوا ہے جڑا بندہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت کر رہا ہے وہ حقیقت دے اندر جناب محمد الرسول اللہ دی بات تے مان ہی رہا، وہ حقیقت دے اندر رب کائنات دی بات مان، کیونکہ پیغمبر علیہ السلام رب دے حکم تو بغیر نہیں بول، اور نبی دی بات دی نبی دی حدیث دی اس قدر اہمیت ہے کہ جب تک کوئی دین دی بات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان مبارک کیوں نہ نکل آئے اور دین و حدیث نہیں ہو سکتا۔ حدیث اور سنت لفظی ترجمہ تیدا الگ الگ ہے، حدیث کیا جاندہ ہے بات نو اور سنت کیا جاندہ ہے طریقے نو۔
عام شریعت دے اندر حدیث اور سنت دا مفہوم ایک ہی ہے۔ حدیث کیا جاندا ہے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات نو، پیغمبر دے فعل نو حدیث کیا جاندا ہے۔ اور حدیث دیاں تین قسماں نے، ایک قولی حدیث، ایک فعلی حدیث اور ایک تقریری حدیث۔ قولی حدیث ہے وہ جڑی پیغمبر علیہ السلام نے بات بیان فرمائی، اور فعلی حدیث ہے وہ کہ جڑا عمل جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیتا۔ ایک تیسری قسم حدیث دی انہوں کیا جاندہ تقریری حدیث، وہ اے وے کہ کسی صحابی نے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے کوئی ایسا عمل کیتا کہ اللہ دے نبی علیہ السلام نے ویکھیا ہے اور یا اطلاع ملی ہے، او دے باوجود آپ علیہ السلام نے او دے تو منع نہیں کیتا، او بھی حدیث دے اندر شمار ہے۔ کوئی صحابی رسول آپ دے سامنے عمل کر رہے آپ او دے تو منع نہ کرن تے او بھی حدیث، کیونکہ جیڑا کوئی غلط کام یا خلاف شریعت کام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سامنے ہوندا سی، آپ علیہ السلام او دے تو منع فرما دیتے۔ اور ایسے طرح رب کائنات قرآن مجید دے اندر شاہ فرمایا وَأَطِیعُوا اللَّهَ وَالرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ، لوگو اللہ تے دے رسول دی اطاعت کرو تاکہ تاڑے تے رحم کیتا جائے۔ اسی طرح فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا، جڑا بندہ اللہ تے دے رسول دی اطاعت کردا وہ بہت بڑی کامیابی حاصل کر لیندا۔ انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ، رب کائنات ایمان والوں مخاطب کر رہے نے، او ایمان والو جدو اللہ تے او دے رسول تانوں کسے کم ول بلا لن، اذا دعوا الى اللہ ورسولہ، اللہ تے دے رسول کسے کام دی دعوت دے دن، کسے کام ول بلا لن، پھر مومن بندے ایمان بندے نو انکار نہیں کرنا چاہیے بلکہ فوراً ان یقولوا سمعنا واطعنا، اے پیغمبر اے اللہ اسی تہاڈی بات نو سن لیا اور اسی ایدی اطاعت کرنے واسطے بھی تیار۔ اے مومن بندے دا، ایمان والے بندے دا شیوا ہونا چاہیے کہ جدو اللہ تے او دے رسول دی بات نو سن لے پھر او دے اندر سستی کرن دی بجائے فوراً کہنا چاہیے سمعنا واطعنا، اسی سن لیا اور اسی ایدی اطاعت بھی کران گے، اسی ایدے تے عمل بھی کران گے۔ اور نبی علیہ السلام دی حدیث دی دین دی اہمیت ایک حدیث تو سمجھ آندی ہے کہ کس قدر دین دی اہمیت ہے، پیغمبر علیہ السلام دی بات دی اہمیت۔ حدیث جبریل بڑی مشہور حدیث ہے کہ نبی علیہ السلام دے کول جبریل امین انسانی شکل چاہے، آپ علیہ السلام صحابہ کرام دے اندر تشریف فرما نے، دین دیاں باتاں ہو رہی نے، فرشتہ بھی آ کے انسانی شکل چاہیا اور آ کے بیٹھ گیا۔ صحابہ فرماندے نے صاف ستھرے سونے کپڑے پائے نے، اور جس طرح نے انہیں صاف کپڑے پائے سن، سفید کپڑے پائے سن، یہ بھی نہیں بندہ اندازہ لگا سکتا کہ بندہ سفر کر کے آئے۔ ظاہر بات عرب دا ریتلا علاقہ ہے، لمبا بندہ سفر کر کے آئے اور ادو کہڑا گڈی چ اے سی والی گڈی چ بیٹھا ہے، کٹا مٹی تے سفر دے دوران پیندا۔ فرماندے نے کہ جدو بندے دے کپڑے ویکھیے تے اس طرح محسوس ہوئے کہ جس طرح بندے نے سفر نہیں کیتا، اور اگر بندے نو پہچانیے تے بندہ بھی اس علاقے دا نام لگے۔ خیر انہیں آ کے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے سوال کیتا دین کیا یہ، اسلام کی ہے؟ دین دے بارے پوچھیا، اسلام دے بنیادی ارکان دے بارے پوچھیا،
اس تو بعد پوچھا کہ قیامت کدوں کو آئے گی، اور جو وہ سوال کردا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام او دا جواب دیندے، بعد چ تصدیق بھی کردا ٹھیک ہے تسی صحیح فرمایا۔ صحابہ فرماندے نے کہ سوال اس طریقے دے نال کردا کہ جس طرح اینوں پتہ ہی نہیں کسی چیز دا، تو جدو اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام جواب دے دیندے، جواب تو بعد تصدیق اس طرح کردا کہ جس طرح اینوں سارا پہلے ہی اس مسئلے دا پتہ، کہندا جی ہاں جی تسی بھی ٹھیک فرمایا ہے۔ اس بعد انہیں قیامت دے بارے سوال کیتا کہ قیامت کدوں کو آئے، آپ نے فرمایا قیامت دے بارے میں بھی اونا ہی جاننا وا جنہ قیامت دے بارے سوال کرنے والا جاندا، کہ جنہ کو تینوں علم ہے نا قیامت دے بارے اتنا ہی مینوں علم ہے۔ ہاں کچھ قیامت دیاں نشانیاں رب کائنات نے دسیاں نے، آپ نے وہ نشانیاں بیان کیتیاں، گلاں کیتیاں تے گلاں کر کے چلے گئے۔ تھوڑا جا دور مسجد چو باہر نکلے، آپ نے فرمایا ذرا اس بندے نو لب کے میرے کو لے کے آؤ۔ صحابہ پیچھے گئے، دیکھا کہ باہر نکلیا تو بندہ غائب ہو گیا، سمجھ نہیں آئی بندہ کدھر گیا، واپس آئے آقا بندہ تے غائب ہو گیا۔ آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا ذاک جبرائیل اتاکم لیعلمکم دینکم، کہ جبریل امین سن جڑے تانوں تہاڈا دین سکھان واسطے آئے سن۔ اتو تک واقعہ مکمل ہون تو بعد ہن اس حدیث سے تھوڑا جا غور کریے کہ نبی دی حدیث دی، نبی دی بات دی اہمیت کس قدر۔ اج دے دور دے اندر اسی نبی دی بات دی اہمیت نو نہیں سمجھ سکتے۔ وجہ یہ وے کہ جبریل امین فرشتیاں دا سردار ہے، کدے حکم دے نال دنیا تے آندا ہے؟ کیوں جی فرشتہ کدے حکم نال آندا ہے؟ اللہ دے حکم دے نال۔ آیا کدے کولوں میں؟ رب کولوں آیا ہے، رب دے حکم دے نال آیا، اور فرشتیاں دا سردار آیا۔ اگر فرشتیاں دا سردار رب کولوں دین لے کے آئے، آ کے صحابہ نو خود بیان کر دینا جی دین ہے وے، اسلام ہے وے، اسلام دے بنیادی ارکان اے نے، فرشتہ بھی دسے تو اتنی دیر تک دین نہیں ہو سکتا جب تک محمد دی مہر نہ لگ جائے، جب تک وہ الفاظ وہ گلاں جڑیاں لے کے آیا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی زبان چ نہ نکلان، فرشتے دیاں دسیاں ہوئیاں گلاں بھی دین نہیں ہو سکتی۔ جبریل امین رب دے کولوں آئے اور رب دے حکم نال آئے، رب کولوں او باتاں لے کے آئے، او امت نو دس دے، او بھی دین نہیں ہو سکدیاں، تے کسے امتی دی دسی ہوئی بات دین کس طرح ہو سکتی؟ نبی دے دین دی اہمیت، پیغمبر دی سنت دی اہمیت کہ دین ہوئے جڑا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان چوں نکلا ہے، اور جڑا پیغمبر دی زبان چوں نکلیا، ہر مسلمان تے فرض ہے کہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اتباع اور پیروی کی جائے۔ آپ نے فرمایا کل امتی یدخلون الجنت الا من ابا، میری ساری امت جنت کے اندر جائے گی مگر میری امت چ وہ بندہ جنت نہیں جا سکتا جنہیں خود جنت جان تو انکار کر دیا۔ صحابہ نے پوچھا کیلا ومن یابا، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیڑا بد وقت ہے جڑا خود جنت جان تو انکار کر دے؟ آپ نے فرمایا من اطاعنی دخل الجنہ ومن عصانی فقد ابا، جس بندے نے میری اتباع کیتی، میری پیروی کیتی، جنت کے اندر داخل ہو جائے گا، جس بندے نے میری نافرمانی کیتی گویا کہ خود انہیں جنت جان تو انکار کر دیتا۔ تو نبی علیہ الصلوۃ والسلام دی سنت دی اہمیت ہے کہ جڑا پیغمبر دی سنت دے مطابق نہیں چلے گا وہ بندہ خود جنت جان تو انکار کرے۔ اج دے دور دے اندر دین تو دور ہون دی وجہ ہی یہ وے کہ اسی نبی دی سنت نو اہمیت نہیں دیندے،
नवे नवे काम इजाद करके सुन्नत का नाम देने लिए तैयार आ। जी पैगंबर की सुन्नत है उसकी अहमियत को समझने वास्ते तैयार। इमाम मालिक रहमतुल्लाह अलैह को एक बंदे ने सवाल पूछा, इमाम साहब वजू किस तरह करी दे? इमाम साहब फरमाते हैं तेरा सवाल सही नहीं, अपना सवाल सही कर। उन्होंने कहा हजरत साहब, अलामा साहब, वजू का तरीका की है? आपने फरमाया तेरा सवाल दुरुस्त नहीं, पहले सवाल सही कर फिर मैं जवाब दियांगा। उन्हें बथेरा अल्फाज इधर कमा उधर कमा, आखिर वो समझ गया कि मेरे को अल्फाज सही नहीं अदा हो रहे। कहना इमाम साहब समझते तुसी गए हो, सवाल भी आप ही दस दो तो जवाब भी खुद ही दे दो। तुसी समझते गए हो, मैं पूछना की चाहना। उन्हें कहा तू ये सवाल ना कर कि वजू किस तरह करी दा, बल्कि सवाल ये करया करो कि जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दा वजू दा तरीका दसो, नबी दा तरीका की। असल दे अंदर साडे माशरे दे अंदर असी सवाल ही दुरुस्त नहीं करते अपने उम्मत लोकां कोलों, अपने उलामा कोलों। ये सवाल ना करया करो ऐ करिए या इंज करिए, उनको जी सारा कुछ अपनी जगह। ये दसो कि इस मामले के अंदर, इस मसले के अंदर जनाबे मुहम्मद रसूलुल्लाह दी सुन्नत की है। बस पैगंबर का फरमान साडे सामने पेश करो। सानू उलामा दे, मुफ्तियां दे, बुजुर्गां दे कौल नहीं चाहिए। ए मसला पूछिए, इस मसले की या तो कुरान चो दलील दे दे या मुहम्मद रसूलुल्लाह के फरमान चो दलील दो। जब तक कुरान और हदीस चो दलील नहीं दोगे असी मुतमिन नहीं हो सकते। मैं शादरे मस्जिद के अंदर हुन्ना सा, एक बंदे ने मैनू क्या कारी साहब तुसी अजान बड़ी सोहनी देंदे हो तो कदी अजान दे नाल सलाद पढ़िया करो ना ते और मजा आए। मैं कहा यार गल भला की है, मैं वहाबिया की मस्जिद च खतीब हाँ ते उन्होंने मैं सलाद पढ़ी तो मेरे को दलील मांग लैनी है। मैं क्या मैं इनकार नहीं करता, सलाद मैं शुरू कर देंगा अजान तो पहला जी बनावटी सलाद पढ़ी थी। मसला यह कि यार जी इनकी मैं मस्जिद चवाना उन्होंने मेरे को दलील मंगनी, मनु इनकार नहीं करनगे। शुरू करेंगे कर सब अज इस तरीके अजान कही जी दलील की है, तो तू इस तरह करना है अपने मौलवी को कोई माड़ी मोटी ना दलील लभ के मनु दे दे ते सलाद शुरू करना फिर मेरा काम। तो मनु जफ्फी पा के ना कारी साहब मजा आ गया ताड़ी गल का। मजे तो मराद ये तुसी ना पढ़ने वाली गल की है ना कि ना दलील लभे ते ना असी जी ना जान तो पहला बनावटी सलाद शुरू करिए। भाई लड़न झगड़न की जरूरत ही नहीं कि असी नहीं मानते तुहाडे कुल्लां साटियां चालियां कबरां मज़ारां दरबारां मानने तैयार है, लेकिन दलील चाहिए बस बात। तो इमाम मालिक रहमतुल्लाह अलैह फरमाते हैं कि जो भी सवाल करो पूछया करो कि जनाब सानू नमाज हनफी, नमाज शाफी, मालकी का तरीका नहीं दसना, सानू दसो कि जनाबे मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम नमाज किस तरह पढ़ते रहे। अद्धे मसले खुद ही हल हो जाए। तो जो भी सवाल करिए उन्हें पूछना चाहिए कि जनाबे मुहम्मद रसूलुल्लाह का तरीका क्या। रब्बे कायनात ने कुरान मजीद के अंदर बड़े सहाबा दे जिक्र किए, बड़े चर्चे किए। रब्बे कायनात ने उन्होंने जन्नत दी बिशारतां दित्तियां। रब्बे कायनात ने फरमाया हदायत पाना चाहते हो सहाबा दे नक्शे कदम पे चलो, वो फलाह पाने वाले ने, कामयाब होने वाले ने। रब्बे कायनात उन्होंने राजी ने, हकीकी मोमन रब दे सहाबा ने, पैगंबर दे सहाबा ने। लेकिन यदि एक वजह सी एवें गारंटियां नहीं मिलियां। तो साडे उस्ताद हजरत अनस रजी अल्लाह तआला अन्हु दा वाकया बयान करते सन और बड़ी बात गहराई वाली समझन वाली कहते ने कि इत्थे मशहूर है ना कि अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हजरत अनस नू 10 साल के अंदर कुछ नहीं किया। ये हदीस है ना कि 10 साल तक हजरत अनस नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे गुलाम रहे ने। तो 10 साल के अंदर अल्लाह के नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम ने उन्होंने डांटिया नहीं। कहते ने वजह यह भी सी कि हजरत अनस ने 10 साल तक कभी पैगंबर को मौका भी नहीं दिता। वो इत्तबा और पैरवी इस कदर करते सन कि जनाबे मुहम्मद रसूलुल्लाह की बात आके फौरन अमल कर लेंदे सन, तो मौका नहीं। ठीक है
کچھ معاملات آئے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم بڑے رحم والے سن، صحابہ دے نال پیار محبت کرنے والے، لیکن صحابہ بھی کمال دی اطاعت کردے ہوندے سی۔ حدیثاں دے اندر بے شمار ایسے واقعات، پیغمبر دی بات صحابہ دے کان چ پئی ہے یا اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو عمل کردے دیکھ لیا فوراً اودے تے عمل کرنے واسطے تیار، او تاخیر کردے ہی نہ سن۔ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ دے بے شمار ایسے، آپ علیہ الصلوۃ والسلام نماز پڑھا رہے نے اور حالت نماز دے اندر آپ علیہ الصلوۃ والسلام نے اپنا جوتا مبارک اتار دیتا۔ اگر انسان دی جتی پاک ہے صاف ہے تے جتی دے اندر نماز پڑھی جا سکتی، یہ حدیث تو ثابت ہے۔ جنازگاہ دے اندر اکثر جائید ہے، اوتھے تھلے جگہ وغیرہ کنڈیاں والی ہوندی، صاف نہیں ہوندی۔ اگر تہاڈی جتی پاک اور صاف ہے، جنازہ ہوئے نماز ہے جتی پہن کے پڑھی جا سکتی ہے، حدیث تو ثابت ہے۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نماز پڑھا رہے نے جتی پاک ہے، نماز دے اندر آپ علیہ الصلوۃ والسلام نے جوتا اتار کے تے سائڈ تے کر دیتا۔ صحابہ پیچھے نماز پڑھ رہے نے، تمام صحابہ نے اپنی جتیاں اتاریاں تے سائڈ تے کر دیتی۔ نماز دے اندر یہ نہیں پوچھا کہ سلام پھر دیے، پھر پوچھ لینے کہ تسی اتارنی سی تے پھر پا کے نماز شروع کیوں کی؟ نماز دے اندر صحابہ نے دیکھا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے جوتا مبارک اتاریا ہے، صحابہ نے اتار دیتا۔ آپ نے پوچھا تسی کیوں اتارے؟ آقا تانوں ویکھیا اسی بھی اتار دیتے۔ آپ علیہ الصلوۃ والسلام فرماندے نے ذاک جبرائیل، میرے کول جبریل امین آئے سن، انہوں نے منو خبر دیتی ہے کہ آقا تہاڈی جتی مبارک دے تھلے گندگی لگی ہے، اس واسطے میں جتی اتار دیتی ہے، اگر تہاڈے جوتے صحیح سن تے تسی جوتے دے اندر نماز پڑھ سکتے۔ صحابہ دی اتباع اور اطاعت دے تو انہوں نے سلام پھیرنی گوارا نہیں کیتی، سلام پھیر دیے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نو پوچھ لینیاں دوبارہ تو نہ پڑھا کرن، لیکن اتباع پیروی یہ سی کہ جدو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نو ویکھ لیا فوراً نبی علیہ الصلوۃ والسلام دی اطاعت کی۔ اسی طرح تحویل قبلہ دا معاملہ جڑا حدیث کے اندر موجود ہے کہ پہلا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام مکہ دے اندر جدو موجود سن بیت المقدس کی طرف منہ کر کے نماز پڑھتے ہوندے سن، خانہ کعبہ جے قبلہ نسی بنے۔ مدینے دے اندر گئے، شروع تے چند ماہ آپ نے بیت المقدس کی طرف منہ کر کے ہی نماز پڑھی، لیکن قرآن دے اندر موجود ہے کہ رب کائنات دے پیغمبر دی خواہش یہ سی کہ رب کائنات میرا قبلہ بیت اللہ بنا دے۔ ہن نماز دے اندر عصر دی نماز دا غالباً وقت ہے، آپ نے نماز پڑھی، نماز دے اندر حکم آیا، قبلہ آپ نے تبدیل کر لیا، بیت اللہ دی طرف منہ کر کے تے نماز پڑھی گئی۔ صحابی رسول نے نماز پڑھی، نماز پڑھن تو بعد اپنے محلے دے اندر گیا اور محلے دے اندر جڑی مسجد سی اوتھے نماز ہو رہی، اور حدیث کے الفاظ نے صحابہ فرماندے نے وکان فی الرکوع، صحابہ رکوع دے اندر گئے۔ جس بندے نے پیغمبر دے نال نماز پڑھی سی، پیغمبر علیہ الصلوۃ والسلام دی نماز جا کے صحابہ نے دسی کہ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنا قبلہ تبدیل کر لیا ہے، میں پیغمبر دے پیچھے نماز پڑھ کے آپ نے بیت المقدس دی بجائے بیت اللہ نو اپنا قبلہ بنا لیا۔ ان صحابہ دی اتباع پیروی اطاعت ویکھنا، رکوع دے اندر صحابہ نے حکم ملیا، صحابہ نے رکوع چ اٹھنا بھی گوارا نہیں کیتا، حالت رکوع دے اندر تمام صحابہ نے اپنے چہرے بیت اللہ دی طرف، ایک بندہ ادھر منہ کر کے نماز پڑھ رہا رکوع دے اندر نے، رکوع چ اٹھ لئیے چلو اے تے پڑھیے نا، مڑ کے ویکھ لینے پھر پوچھنے گل کی بات ہوئی ہے، نبی صلی اللہ علیہ وسلم دے کول جانے واقعی قبلہ تبدیل ہو گیا؟ نہیں، صحابی خبر دے رہے اور خبر دینے والے صحابی رسول نے سچے نے، انہوں نے پیغمبر دی حدیث بیان کی، پیغمبر دا عمل بیان کیتا ہے، فوراً صحابہ کرام نے رکوع دی حالت دے اندر رکوع چ اٹھنا بھی گوارا نہیں کیتا، فوراً محمد صلی اللہ علیہ وسلم دی سنت تے عمل کر دیا۔ اسی طرح خیبر دے موقع تے گھریلو گدھے پہلے
اسلام دے اندر حلال سن، حرام نہ سی ہے۔ خیبر دے موقع تے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا کہ رب کائنات نے گھریلو گدے ٹاڈے تے حرام کر دیتے، اور صحابہ کرام غزوے دے اندر نے، جنگ دی حالت دے اندر نے، اور صحابہ کرام نے پتیلے رکھے ہوئے گوشت دے، حدیث دے الفاظ نے گوشت جوش مار رہا، ابل رہا، رج رہا، پکن دے قریب، جنگ دے دوران بھوک لگی ہے اور پہلا کھاندے ہی آئے نے، حرام ہی نسی ہے۔ صحابی رسول نے آواز لگائی، او خیبر والےو، پیغمبر علیہ السلام دا پیغام ہے، رب کائنات نے گھریلو گدے ٹاڈے تے حرام کر دیتے۔ صحابہ کرام دی اتباع دیکھو، ایک لقمہ بھی کسے صحابی نے کھانا گوارا نہیں کرا، پکیاں پکائیاں ہانڈیاں ساریاں روڑ دیتیاں، ضائع کر دیتی۔ کیوں؟ کیونکہ صحابہ کرام پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اتباع اور پیروی کرنے والے سن، اور سچے عاشق سن، اور سچے محب سن جناب محمد الرسول اللہ۔ اسی طرح حدیث کے اندر واقعہ موجود ہے کہ اللہ دے نبی علیہ السلام نے کہ صحابی دے ہاتھ تے سونے دی انگوٹھی دیکھی، اور سونا مرداں تے حرام ہے، آپ نے سونے دی انگوٹھی اتار کے تے سٹ دیتی، پر میں تو جہنم دی اگ دا انگارہ اپنے ہاتھ پائی پھرنا ہے، آپ نے اتار کے پھینک دیتی۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم چلے گئے، صحابہ جان لگے تھے کہ بندے نے کیا، صحابی نے، یار انگوٹھی پھڑ لے، گھر لے جا، گھر کتے ویچن دے کام آ جائے گی، تیری کسی بیٹی دے بیوی دے کام آ جائے گی۔ آپ علیہ السلام دا مقصد سونا تیرے تے پہننا حرام ہی سی نا، تینوں ہی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دا مقصد منع کرنا سی نا، اس سونے تو نفرت نہیں نہ کیتی آپ۔ صحابی رسول نے فرمایا جس چیز نو میرے پیغمبر نے سٹ دیتا ہے، میں اس چیز نو ہاتھ لانا بھی گوارا نہیں کرتا۔ او سن صحابہ کرام، اے سن پیغمبر دی اتباع اور پیروی کرنے والے، اے سن صحابہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرنے والے۔ آپ نے جس چیز سٹ دیتا فرمایا میں ادھر دیکھنا بھی گوارا نہیں کرتا، میں نہیں کار لے کے جانا۔ اسی طرح حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے، آپ علیہ السلام مسجد کے اندر تشریف فرما نے خطبہ دین لگے، کوئی صحابہ اٹھے نے، کوئی بیٹھے نے، تو آپ نے فرمایا میرے صحابہ بیٹھ جاؤ۔ حکم ملیا، حضرت عبداللہ مسجد کے اندر تشریف لیا لینے، دروازے کے اندر موجود ہیں، جتیاں والی جگہ پہ موجود ہیں۔ جدو پیغام ملیا تمام صحابہ نو، آپ نے فرمایا بیٹھ جاؤ۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ فوراً مسجد دے دروازے دے اندر جتیاں والی جگہ تے بیٹھ، اتنی بھی تاخیر گوارا نہیں کیتی کہ مسجد دے اندر جا کے بیٹھ جاؤ، مطلب تو سمجھ آ رہا سی نا کہ آپ کے بیٹھن کا مقصد ہے کہ اندر آ کے بیٹھ جاؤ، لیکن اطاعت ایسی کہ جدو پیغمبر علیہ السلام دا فرمان کن چ پی جائے پھر وہ اندر تاخیر نہیں ہونی چاہیے۔ ویکھاں گے، سوچاں گے، سمجھاں گے، گل تے ٹھیک ہے، حدیث تے نبی دی ہے وے، لیکن چونکہ چنانچے برادری رشتہ داریاں 100 معاملات نے، ایک آدھی مسلمانی جدو پیغمبر دی حدیث آ جائے، جناب محمد الرسول اللہ دا فرمان آ جائے، پھر وہ اندر دیر نہیں ہونی چاہیے، پھر صحابہ کرام دی طرح فوراً وہ دیتے عمل ہونا چاہیے۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے، حضرت عمر دے بیٹے نے، حضرت عمر نے اپنے دور حکومت دے اندر حج تمتع، حج دی قسم ہے کہ لوگ حج کرن جاندے نے، عمرہ بھی کر کے واپس آندے نے، سواری اپنی قربانی نال لے کے جاندے نے، انتظامی معاملات دی وجہ تو حج تمتع تے پابندی لگا دیتی کہ اس دفعہ کوئی بندہ حج تمتع نہیں کرے گا۔ حضرت عبداللہ نو پتا چلیا، بیٹے نو پتا چلیا، گھروں احرام بنیا،
حج تمتو کرنے واسطے نکل پے. راہ چ ایک بندہ ملیا, اے عبداللہ تینوں نہیں پتا تیرے باپ نے حج تمتو تے پابندی لگائی ہے. حضرت عبداللہ نے بہت پیارا جواب دیتا. اللہ کے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کوئی چھوٹی شخصیت نہیں ہے, خلیفہ ثانی نے, مسلمانہ دے حکمران نے, موجودہ حکمران نے, مراد رسول نے. لیکن جو بات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آ جائے, حدیث دی آ جائے, پھر کسی صحابی دا قول تے فتویٰ بھی نہیں چل سکتا. حضرت عبداللہ نو پتا چلیا, بڑے پیارے انداز سے جواب دیتا. سوال کرنے والے, اعتراض کرنے والے کہ عبداللہ تو احرام بن کے حج کرنے واسطے نکل پیا, تیرے باپ نے حج تمتو تے پابندی لگائی ہے. کہنے لگے داستے صحیح منو, امر ابی یتبع ام امر رسول اللہ صلی اللہ علیہ وسلم. داستے صحیح میرے باپ عمر دی گل منی جائے گی یا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. میرے پیغمبر نے حج تمتو دی اجازت دیتی ہے. عمر کون ہوندا ہے حج تمتو تے پابندی لگان والا؟ میں اپنے باپ دی بات نو تسلیم نہیں کراں گا, بلکہ میں جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کی بات نو تسلیم کراں. حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے, اور نبی علیہ السلام دا بچیا ہویا کھانا کھاندے ہوندے سن. آپ علیہ السلام کھانے کچھ بچاندے, حضرت ابو ایوب انصاری کھانا کھا لیں. ایک دن اس طرح ہویا کہ کھانا جڑا نا آپ نے کھادا نہیں, سارا بچیا ہویا کھانا واپس بھیج دیتا. حضرت ابو ایوب نے دیکھیا آقا جو تسی کھانا نہیں کھادا ہے دی وجہ کی؟ کہنے لگے یہ اندر لسن استعمال ہویا ہے تو اس واسطے میں کھانا نہیں کھاتا. حضرت ابو ایوب نے پوچھا کیا لسن تھوم جڑا ہے حرام ہے؟ آپ نے فرمایا حرام نہیں ہے, لیکن میں انہوں کھانا نہ پسند کرنا. تو حضرت ابو ایوب انصاری کہنے لگے جس کھانے نو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کھانا پسند نہیں کر دے, اس کھانے نو میں بھی کھانا پسند نہیں. بعض روایات دے اندر ساری زندگی انہوں نے لسن نہیں کھادا. حلال ہے, کھا سکنے, استعمال کر سکنے, لیکن دل منن دی گل ہے, آپ دا دل نہ منیا, آپ نے نہ کھادا, صحابی رسول نے بھی نہیں کھادا. نبی کریم صلی اللہ علیہ وسلم دی سنت, آپ دی بات و حقیقت دے اندر رب کائنات دی بات, او حقیقت دے اندر اللہ دی بات ہے. جس طرح قرآن تے عمل کرنا ضروری ہے, قرآن نو مننا ہر مسلمان تے فرض ہے, اسی طرح ہی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات مننا بھی فرض ہے. اور دونوں رب دی طرف وحی, ایک قرآن بھی وحی ہے, پیغمبر دی حدیث بھی وحی. ایک قرآن بھی رب دی طرفوں نازل شدہ, حدیث بھی رب دی طرفوں نازل شدہ. حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے, آپ نے اکثر کہندے ہوندے سن کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے کچھ عورتاں تے لعنت فرمائی ہے. وہ عورت جیڑی اپنے چہرے تے گوندن والی ہے, گدوان والی. گوندن تو مراد یہ ہوندا ہے کہ بعض تسی عورتاں دیکھا کہ اپنے تل بنا لیندے تے تل دا نشان بنوانا, کالا جہا سیاہی دا نا نشان چہرے تے بنائے ہوندے. اور چہرے تے نشان بنانا اور بنوان والی عورتاں تے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے لعنت فرمائی. اور اسی طرح اپنے چہرے تو بال اکھاڑن والی عورت تے پیغمبر علیہ السلام نے لعنت فرمائی. اور نال کہندے ہوندے وَهُوَ فِي کتاب اللہ, اے اللہ دی کتاب دے اندر موجود ہے. ایک عورت آئی جدو یہ حدیث پہنچی نے کہ حضرت عبداللہ 3 قسم دیاں عورتاں تے لعنت فرماندے, اور کہندے نے بات کتاب اللہ دے اندر موجود ہے. عورت نے کیا عبداللہ منو پتا چلیا کہ تسی فلاں فلاں عورت تے لعنت کر دے. کہندے نے ہاں میں وہ تے لعنت کیوں نہ کراں جدے تے جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے لعنت کیتی ہے.
کہندے نے نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث تو ہو سکتی، تسی کہندے ہو کتاب اللہ دے اندر موجود ہے، کہندے نے ہاں یہ بات کتاب اللہ دے اندر موجود ہے، اور کہندی ہے میں سارا قرآن پڑھیا ہے جڑا 2 گتیاں دے اندر موجود ہے، اس پورے قرآن دے اندر میں اس طرح دی کوئی قرآن دی آیت نہیں پائی، کسے قرآن دی آیت دے اندر میں نہیں پڑھیا کہ اللہ نے یہ 3 قسم دیا عورتاں تے لعنت فرمائی ہے، تسی کس طرح کہندے ہو کتاب اللہ دے اندر موجود؟ حضرت عبداللہ نے کہا اگر تو قرآن صحیح طرح پڑھ دی تے تینوں قرآن چ یہ بات لب جانی، کہندی اچھا، کہندے نے کیا تو قرآن مجید دے اندر آیت نہیں پڑھی وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ، کہ جس چیز دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حکم دے دین او دے تے عمل کر لو، اور جس چیز تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم منع کر دین او دے تو باز آ جاؤ، تے جیڑا بندہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات من رہا او حقیقت دے اندر رب کائنات دے قرآن دی بات من رہا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ فرماندے نے کہ نبی علیہ السلام دے کول 2 بندے فیصلے لے کے آئے، مسئلہ یہ بنیا کہ ایک بندے دا بیٹا کسے دے کار غلام سی، نوکر سی، انہاں دا خادم سی، جدا خادم سی اس عورت دے نال گناہ کر بیٹھا، اور اس بندے نے کسے کول مسئلہ پوچھا، انہیں کہا جی 100 بکری دے اور ایک لونڈی آزاد کرتے تیرا گناہ معاف ہو جائے گا، انہیں 100 بکری مالکن دیتی، لونڈی آزاد کر دیتی، پھر کسی نے پوچھا جناب 100 بکری نہیں بلکہ یہ سزا ہے کہ 100 کوڑے تیرے بچے نو مارے جان گے، جس عورت نہ تو گناہ کیتا ہے وہ شادی شدہ ہے، اسلام دے اندر وہ سزا ہے کہ انہوں رجم کر دیتا جائے گا۔ یہ مسئلہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول آیا، آپ علیہ السلام دسیا، اور جب صحابہ یہ مسئلہ لے کے آئے انہوں نے کہا آقا ساڈے درمیان کتاب اللہ دے مطابق فیصلہ کرنا کہ قرآن دے مطابق فیصلہ کرے، تو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دی قسم میں تاڈے درمیان ضرور کتاب اللہ دے مطابق فیصلہ کراں کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اس حدیث کے اندر بھی حدیث کو اللہ دی کتاب آکھیا، فیصلہ آپ نے فرمایا کہ اے جڑیاں بکریاں انہوں دتیاں نو تینوں واپس ملن گیا، جڑی تو لونڈی آزاد کی تھی وہ بھی تینوں واپس ملے گی، تینوں 100 کوڑے مارے جان گے اور 1 سال واسطے جلا وطن کر دیتا جائے گا۔ اور انیس رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول نے فرمایا انیس جا اگر تے عورت اعتراف کر لیندی ہے کہ واقعی انہیں جرم کیتا ہے تو پھر انہوں پتھر مار مار کے رجم کر دیتا جائے گا۔ تو اس حدیث تو معلوم ہویا کہ جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث و کتاب اللہ ہے، اللہ دے نبی علیہ السلام دی بات بھی اتنی ہی اہمیت ہے جتنی رب دے قرآن دی اہمیت، جو نبی علیہ السلام نے فرمایا وہ حقیقت دے اندر رب کائنات نے فرمایا۔ تو نبی علیہ السلام دی بات آ جائے ہر مسلمان تے فرض ہے کہ پیغمبر علیہ السلام دی اطاعت کرے۔ رب کائنات قرآن مجید اندر شاہ فرماتے ہیں وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَى وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ، جڑا بندہ ہدایت حق واضح ہو جان دے باوجود بھی اللہ تے دے رسول دا راستے نو چھڈ کے کوئی اور راستہ تلاش کردا ہے نولیہ ما تولا، رب فرماندے جدھر چاہے پھرنا چاہے مرنا چاہے اسی دا چہرہ ادھر موڑ دینا ہے، لیکن یاد رکھنا وَنُصْلِهِ جہنم وَسَاءَتْ مَصِيرًا، اس بندے دا ٹھکانہ جہنم ہے، بہت برا ٹھکانہ۔ آپ علیہ السلام دے کول ایک بندہ آیا الٹے ہاتھ نال کھانا آپ دے سامنے کھا رہا ہے، آپ نے فرمایا سیدھے ہاتھ دے نال سجے ہاتھ نال کھانا کھا، غرور تکبر کردہ ہویا کہندا جی میں سجے ہاتھ نال کھانا کھان دی طاقت نہیں رکھدا۔ اللہ دے نبی علیہ السلام دی سنت دی مخالفت دی وجہ تو آخرت دے اندر تے عذاب ملنا ہی ملنا ہے، رب کائنات دنیا تے بھی عذاب دے دے، دنیا تے بھی رب نبی دی سنت دی مخالفت کرن دی وجہ تو سزا دے دے۔ اے بندے نے کہا جی میں سجے ہاتھ نال کھانا کھان دی طاقت نہیں رکھدا، جھوٹ بولیا، غرور تکبر کردے ہوئے بات کہی۔ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا اللہ کرے کہ تو ایدی طاقت ہی نہ رکھے،
صحابہ فرماتے ہیں کہ ساری زندگی وہ بندہ سی ویکھیا اپنا ہاتھ اپنے منہ تک نہیں لیا سکے، تو پیغمبر دی سنت دی مخالفت تو مسلمانوں بعد آ جانا کہ کسے ویلے بھی دنیا تے انسان دی زندگی دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی سنت دی مخالفت کرنے دی وجہ تو دنیا تے بھی سزا مل سکتی۔ ایک بندہ نبی علیہ السلام دے سامنے آیا، او دا نام سی ابو حزن۔ حزن کیا جاتا ہے غم نو، پریشانی نو تے مصیبت نو۔ آپ نے فرمایا یار اپنا نام تبدیل کر لے، تیرا نام دا معنی درست نہیں ہے، یہ معنی غم تے پریشانی۔ لیکن کہنے لگا آقا ہن میرے وڈیاں رکھ دیتا ہے تو چلتا آ رہا ہے، میں رہ نہیں دیو، ٹھیک ہے میں نہیں تبدیل نہ تبدیل کیتا۔ وہ بندہ خود بیان کر دینے اللہ دے نبی علیہ السلام تو بعد کہندے نے ساری زندگی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بات نہ منن دی وجہ تو ساڈے کرو غم تے پریشانیاں نہیں گئی۔ تو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی جدو بات آ جائے، حدیث آ جائے تو فوراً انہوں تسلیم کرنا چاہیے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے سامنے تورات دے کچھ اوراق کچھ ورقے لے کے آئے، آپ نے کہنے لگے آقا دیکھو تورات ہے، آپ نے توجہ نہ کی تھی، حتیٰ کہ حضرت عمر نے پڑھنا شروع کر دی، میں کہ آپ نے دھیان پڑھن دینے، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے غصہ آنا شروع ہویا۔ حضرت ابو بکر صدیق دی نظر پئی، حضرت عمر نو ہلایا کہ تیری ماں تینوں گم پائے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے چہرے دے آثار فوراً انہوں ورقے بند کیتے، پڑھنا ختم کیتا۔ نبی صلی اللہ علیہ وسلم کو ناراضگی دی اللہ کو پناہ منگی۔ آپ علیہ السلام نے فرمایا عمر اے تورات موسیٰ علیہ السلام تے نازل ہوئی ہے، اگر موسیٰ علیہ السلام ہی آ جان وہ بھی آ کے اپنی بات نہیں چلا سکتے، اگر وہ بھی آ جان تو انہوں نے بھی اتباع تے پیروی کرنی پے گی، تو صرف محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ نبی صلی اللہ علیہ وسلم دے ہوندیاں کسے نبی دی بات بھی نہیں چل سکتی، تے نبی دے ہوندیاں کسے نبی دی بات بھی نہیں چل سکتی، تو اتنے کسے امام دی، کسے بزرگ دی، کسے مولوی دی بات چل سکتی۔ یہ فرقہ وریت ادو ہی ختم ہوئے گی جدوں اسی اپنے اپنے مسلک نو چھڈ کے قرآن و حدیث نو سامنے رکھا۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کولوں ایک بندے نے مسئلہ پوچھا، مسئلہ پوچھن تو بعد کہنے لگا جی ہاں ایسے طرح ہی اللہ دے نبی علیہ السلام نے بھی منو فتویٰ دیتا۔ حضرت عمر غصے دے اندر آ گئے، کہندے بعد بختہ تو اس واسطے میرے کو مسئلہ پوچھ رہا ہے کہ میں کوئی اللہ دے نبی علیہ السلام دے خلاف کوئی گل کر پاواں؟ تینوں جدو نبی دی حدیث دا علم سی تو میرے کو فتویٰ پوچھن واسطے کیوں؟ تو جدو پیغمبر علیہ السلام دی حدیث دا علم ہو جائے پھر کسے صحابی دا، کسے امام دا، کسے بزرگ دا کوئی فتویٰ کوئی قول نہیں چل سکتا، بات چلے گی تو صرف جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی چلے گی۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دفعہ اپنے گھر دے اندر فرمایا، خطبہ دیندیاں فرمایا کہ اللہ دیاں بندیاں نو مسجد دے اندر آن تو نہ روکیا کرو۔ حضرت عبداللہ نے عورتاں دی گل کی کہ عورتاں نو مسجد دے اندر آن کے نماز پڑھن تو روکیا نہ کرو۔ انہاں دا بیٹا کہنے لگا جی میں تے ضرور روکاں گا۔ غصے دے اندر آ گئے کہ میں تینوں پیغمبر دی حدیث بیان فرما رہا کہ اللہ دے نبی علیہ السلام نے عورتاں نو مسجد دے اندر آن دی اجازت دیتی اور تو منع کر رہے ہیں۔ ساری زندگی میں تیرے نال کلام نہیں کروں گا۔ بعض روایت دے اندر آندا کہ اپنے بیٹے نو اس حدیث کے خلاف بات کرنے دی وجہ تو اپنے بیٹے نو بلانا چھڑ دیتا۔ یہ معاملات اختلاف ادو ختم ہون گے جدو اسی اللہ دے نبی علیہ السلام دی حدیث نو سمجھاں گے، پیغمبر علیہ السلام دی سنت نو سمجھاں گے، اور نبی علیہ السلام دی حدیث دی بات دی اہمیت کتنی ہے جدو انہوں سمجھاں گے۔ اللہ تعالیٰ سانو سارے جو سنیا عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له اشهد ان لا اله الا الله وحده لا شريك له
واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ ایک دو اعلان نے، ایک اشتہار ساری مسجد چ لگا ہے کہ اج عشاء دی نماز تو بعد نارنگ منڈی سلفی صاحب علی مسجد دے اندر سیرت النبی سالانہ کانفرنس ہو رہی ہے، اور بڑے بڑے علماء کرام تشریف لے آ رہے ہیں، اور اس پروگرام دے اندر ضرور شرکت کرنی ہے۔ ایک تے مسجد کی طرفوں بھی دعوت ہے، ویسے بھی ساڈا حق بنتا ہے کہ جتنے جماعتی ساتھی نے اس پروگراموں دے اندر جایا کریے، پروگراموں نو کامیاب کریے، کیونکہ کئی دفعہ اس طرح ہوتا ہے کہ کوئی پتہ نہیں لگتا کہ کوئی بندہ کسی عالم نو سنتا ہے، اور ایک عالم دی گل سن کے انسان دی نجات دا ذریعہ بن جاتا ہے، انسان نو ہدایت آ جاتی۔ خود بھی جائیے اپنے یاراں دوستاں نو بھی دینی پروگراموں دی دعوت دینی چاہیے۔ ویسے بھی یہ پروگرام قریب ہے، دور جان دے مسئلے ہوندے نے کہ آن جان دا معاملات یہ ہوئے تو بالکل ساڈے قریب ہے، اور بڑا سالانہ پروگرام ہے، لازمی سب بھائی نے یہ اندر شرکت کرنی ہے۔ اللہ تعالیٰ سانو سارے نو دینی پروگراموں دے اندر شرکت کر کے اپنی اصلاح کرن دی توفیق عطا فرمائے۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الحدی حدی محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک سوال آیا ہے، لیکن سوال دا منوں بھی جواب نہیں آتا، تو اس واسطے اگلے جمعے دے دیں گے۔ سوال ہے کہ اکثر لوگ نا اپنی ذات بدل لیندے ہیں۔ ذات بدلن تو یہ مثلا پنڈ کچھ اور ہوندے نے، شہر چلن دے تو کوئی جٹ بن جاتا ہے، تو کوئی جٹھول بن جاتا ہے، کچھ بن جاتا ہے۔ کیا ہے بدلنی جائز ہے کہ نہیں؟ تو جس مسئلے دے بارے میری اپنی رہنمائی صحیح نہیں ہے یا میرے علم چ نہیں ہے، میں ایویں دس کے گاں جاواں، تو انشاءاللہ اس مسئلے دے بارے علماء کو پوچھا جائے گا، خود بھی تحقیق کر کے اندہ جمعے دے اندر اس سوال دا جواب دے دیتا جائے گا۔ سوال تو سمجھ آ گیا نا کہ اکثر اور بڑے ویکھے نے تو حالانکہ بدلن چ کی حرج ہے؟ قرآن مجید دے اندر اتنا تے ضرور ہے کہ اللہ تعالیٰ نے قبیلے برادریاں اس واسطے بنائے نے کہ تسی آپس چ تعارف کر سکو۔ یہ تو مقصد اتنا ہے کہ تو اچھی ذات والے بڑے بڑے وڈیاں ذاتاں والے ویکھے نے کہ بڑے بڑے کمی بنے ہوندے نے، اور بڑیاں بڑیاں ماڑیاں ذاتاں والے ایسے نے کہ تسی تصور نہیں کر سکتے کہ رب کائنات نے کتنی عزت دیتی ہے۔ کہ اللہ تعالیٰ دے ہاں ذاتاں برادریاں دی کوئی اہمیت نہیں ہے۔ اللہ تعالیٰ دے ہاں ان اکرمکم عند اللہ اتقا، اللہ دے ہاں متقی پرہیزگار بندہ جڑا نا وہ عزت والا ہے، احترام ہے، وہ جیڑی مرضی برادری دا ہے۔ اس واسطے برادریاں دی وجہ تو کسی نے کوئی تان و تشنیہ، کسی نے ماڑا اچا تو نہیں سمجھ سکتے، لیکن سوال ہے کہ کیا وہ بندہ لاہور جا کے یا کتے ہور جا کے اپنی ذات تبدیل کر سکتا ہے کہ نہیں؟ اس معاملے دے اندر جڑا نا منوں بھی نہیں علم، انشاءاللہ اگلا جمعہ کوشش کریں گے کہ دا جواب دے دی۔ اللہ تعالیٰ سانو دین نو سمجھ کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے۔